بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی علیہ۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما ورب زدنی علما۔ اعوذ باللہ من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الذین آمنوا قوا انفسکم وأہلیکم نارا۔ حق سچ دی کرنی گل یارو، جھوٹا حرف زبان چو کڈنا نہیں۔ حق سچ دی کرنی گل یارو، جھوٹا حرف زبان چو کڈنا نہیں۔ دلو لانی یاری حضور دے نل تے لا کے بوٹا پیار والا وڈنا نہیں۔ تے جو بھی منگنا ہے، تے جو بھی منگنا ہے اس رب کولو منگنا ہے۔ پلا غیر دے اگے اڈنا نہیں۔ جگ رس دے یارو رس جاوے، اساں در کریم دا چھڈنا نہیں۔ حضرات، ہر قسم دی حمد و ثنا، تعریفات، کبریائی، بڑھائی، یکتائی، تنہائی، وحدانیت، الوہیت، ساری کائنات دے بادشاہ، شہنشاہ، دستگیر، علی کل شیء قدیر، فعال لما یرید دی ذات واسطے خاص درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، ساری کائنات دے سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے، صاحبوں، ساتھیوں اور میرے عزیز بھائیوں، قابل احترام معززات، پردے میں بیٹھنے والی اسلامی روحانی میری ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے، جس مالک نے سانو اس پرفتن دور اندر، فتنیاں والے، ازمائشاں والے دور اندر اللہ نے اپنے گھر اندر آؤن دی توفیق عطا فرمائی ہے۔
اللہ ساڈا آنا بیٹھنا سننا سنانا خالصتاً اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ حضرات، وہ قوماں تباہ ہو جاندیاں نے، وہ لوگ برباد ہو جاندے نے جنہاں دا سرمایہ اچھا نہ ہوئے، اولاد ماں باپ واسطے اللہ دی رحمت بھی ہے اور زحمت بھی ہے۔ اولاد ایک سرمایہ ہے ماں باپ واسطے، یا تے والدین دی عزت دا سبب بن جاندی ہے یا والدین دی تباہی دا سبب بن جاندی ہے۔ اللہ رب رحمان نے نا اس قرآن پاک دی آیت دے اندر جس عنوان دا ذکر فرمایا ہے، جس موضوع کو بیان فرمایا ہے، فرمایا یا ایھا الذین آمنوا قوا انفسکم، فرمایا اے ایمان والےو قوا انفسکم، بچاؤ اپنیاں جاناں نو، وَأَهْلِيكُمْ، اپنے اہل و عیال اپنی اولاد نو اللہ کدے کولوں بچانا ہے؟ فرمایا وَأَهْلِيكُمْ نَارًا، فرمایا جہنم دی اگ دے کولوں بچانا ہے۔ اللہ اگ کیویں بنی ہے؟ اور اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر فرمایا اے او نارا جہنم ہے، اے او آگ ہے۔ فرمایا وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ، فرمایا جنہوں جلان واسطے اساں لکڑیاں دا انتظام نہیں کیتا، اساں اگ جلان واسطے وَالْحِجَارَةُ عَلَيْهَا مَلَائِكَةٌ غِلَاظٌ شِدَادٌ لَا يَعْصُونَ اللَّهَ مَا أَمَرَهُمْ، فرمایا اس آگ دا جڑا ایندھن ہے، پتھراں دے نال آگ جلائی گئی ہے اور انساناں دے نال آگ نو جلایا جائے گا، پڑکایا جائے گا۔ فرمایا اللہ پاک پہلے آگاہی دے رہے نے اب آپ بھی بچو اور اپنے اہل و عیال نو جہنم دی آگ دے کولوں بچایا جائے۔ حضرات، اپنے اہل و عیال دی تربیت، اپنی اولاد دی تربیت کس انداز نال کرنی ہے، اللہ پاک نے اس مقام تے اس بات دا ذکر فرمایا۔ ایک بچہ عمر تھوڑی ہے، او دی ماں نے یہ بات سمجھا دیتی ہے بیٹا کدھر جا رہے ہیں؟ کہنے لگا امی جان میں دروازے تے باہر کھڑا، تے ماں تربیت کر رہی ہے، کیونکہ ماں جڑی ہے نا بندے واسطے پہلی درسگاہ ماں ہے، پہلا حق ماں دا تربیت دا۔ بچہ باہر کھڑا ہے تے ماں نے تربیت کر دیتی ہے بیٹا کوئی نظر آوے تے انہوں کہنا ہے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ بچہ باہر کھڑا ہوا ہے، ایک بزرگ گزرے تے جلدی نال اگے ود کے ہاتھ ملاندا ہے تے آندا ہے السلام علیکم ورحمت اللہ، تے او بزرگ کہندا ہوئے گا کہ کسے اچھی ماں دی تربیت اس بچے دے پیچھے وے۔ بچہ جدوں بولدا ہے او دے اندروں ماں باپ دی تربیت بول دی ہے۔ تے اسی طرح ایک بچہ باہر کھڑا ہے، ایک گزرن والا گزریا مٹی پکڑ کے اس بندے دے اوپر پا دیتی، تے او گزرن والے دے ذہن اندر خیال اے ہوئی آئے گا کہ اے دے والدین نے ایدی تربیت کی تھی، تربیت نہیں کی تھی۔ حضرات، اے بہت بڑا عالمیہ ہے کہ ساڈی اولاد دی اسی تربیت دی بجائے اپنی اولاد نو نماز دا پابند بھی نہ بنائیے، انہوں روزے دے احکامات بھی نہ دسیے۔ حضرات، نبی پاک علیہ السلام نے فرمایا اولاد بندے واسطے
جنت جان دا سبب بھی بن جاتی ہے، جہنم اندر لے جان دا بھی سبب بن جاتی ہے۔ دو راستے اپنی اولاد دی تربیت کرنی ہے، اور نبی پاک علیہ السلام نے فرمایا سب تو پہلے ایمان ہونا چاہیے کہ اولاداں دین والا کون ہے؟ اللہ دی ذات ہے۔ فرمایا اللہ بیٹا دے یا بیٹی دے، او دی رضا تے راضی رہنا تے بچے دی تربیت کرنا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے، فرمایا نبی پاک فرماندے نے کہ بچہ پیدا ہوئے، ایک بچہ اللہ پاک نے بیٹا دیتا ہے، فرمایا اگر توفیق ہے او دا عقیقہ کیتا جائے، حقیقے دے اندر 2 جانور ذبح کیتے جاون تے جے بچی ہے ایک جانور ذبح کیتا جائے۔ حضرات نبی پاک علیہ السلام نے فرمایا پھر بچے دا ایک پیارا اچھا نام رکھیا جائے۔ کسے پوچھے اللہ دے رسول تانوں کیڑے نام پسند نے؟ فرمایا مینوں سب تو زیادہ عبداللہ تے عبد الرحمن نام پسند ہے۔ نبی پاک علیہ السلام دی پسند ہے، اور بندے دی زندگی اندر نام دا بڑا ہی اثر ہوندا ہے۔ توجہ کرنا ذرا، فرمایا کہ جدو اس بچے دی 7 دنوں تو بعد یا چند دنوں تو بعد چانڈ کیتی جائے، بال اتارے جاون، نبی پاک علیہ السلام فرماندے نے بالاں دے برابر چاندی اس بچے صدقہ کیتی جائے، اللہ دی راہ دے اندر عقیقہ کیتا جائے، اللہ شیطان دے حملیاں تو محفوظ کر لیندا ہے، اللہ اس بچے دے سر تو پریشانیاں تکلیفاں ختم کر دیندا ہے جنہاں دا عقیقہ کیتا جاندا ہے۔ نبی پاک علیہ السلام دے چند احکامات تواڈے سامنے میں گوش گزار کرنا چاہنا۔ اللہ کی دعا ہے اللہ صحیح معنی دے اندر سانو سنو سنا کے عمل کرم دی توفیق عطا فرمائے۔ اولاد دی تربیت ول تمبے دی کوڑی ہوندی اثر ہوندا وچ بیاں، جو کر دے ماں پیو لوگو اوہ کر دے پتر تے تیاں، جویں دا سلوک اپنے ماں باپ نہ کرے گا تیری اولاد بھی اویں دا سلوک کرے گی۔ لیکن تربیت اس انداز نال کرنی ہے، یہ نہیں کہنا کہ اللہ مینوں بیٹا دے میں پولیس اندر بھرتی کروا دیواں گی، اللہ بیٹا دے میں پٹواری بنواواں گی، اللہ بیٹا دے میں بڑا سنگر بنواواں گی۔ دعا اس طرح کرنی ہے جویں دعا جد الانبیاء حضرت خلیل الرحمن نبی نے کیتی ہے، تے رو کے دعا دا انداز بتا کی ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، سپیکر تھوڑا سیٹ کر دے، دعا دے الفاظ پتا کی نے حضرت ابراہیم علیہ السلام عزیزان من۔ آپ میرے مسلمان میرا اس بات پر غور کرنا، توجہ کرنا ذرا۔ حضرت ابراہیم علیہ السلام نا اللہ دے سامنے دعا کی دیئے، آکھیا اللہ رب حب لی من الصالحین، اللہ مینوں بیٹا عطا کر دے، اللہ مینوں اولاد والی نعمت نال مالا مال کر دے۔ آپ میرے ابیرا اللہ نے حضرت ابراہیم دی دعا الفاظ کی نے فرمایا رب حب لی من الصالحین، اللہ اولاد دیویں تے اللہ نیک دیویں۔ اللہ نے ابراہیم علیہ السلام دی دعا نو قبول فرمایا، اللہ نے ایک بیٹا عطا کیتا وے۔ اب میرے ابیرا ایک بیٹا زمزم والا، اللہ نے ایک دعا دے بدلے اندر ایک نبی بھیجیا وے حوض کوثر والا۔ اب میرے ابیرا دعا اللہ دے سامنے الفاظ اچھے انداز نال اللہ دے سامنے دعا کریا کر۔ نبی پاک علیہ السلام فرماندے بدھ والے دن جڑا بندہ بے اولاد توجہ کرنا، بدھ والے دن ظہر تو لے کے عصر دی نماز تک نبی پاک علیہ السلام فرماندے نے فرمایا جڑا بندہ اس ٹائم دے اندر بے اولاد دعا کردا وے اللہ دی دعا نو قبول فرما لیندے نے۔ ہم میرے ابیرا سب تو پہلا ایمان اولاداں دین والا میرا اللہ وے۔
تیاں تے پتر دین والا میرا اللہ وے میرے امیرہ میں یاد آئے حضرت سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ کاموں کی والے ایک دن ایک جلسے تے گئے نا تے ہونا گاؤں والیاں پنڈ والیاں آکھیا ایک نوجوان حضرت سید عبدالغنی شاہ دے قریب آ کے بیٹھ گیا ایک سجے بیٹھا تے ایک کھبے بیٹھ گیا تے ایک رو کے بولیا آنگا سید جی اللہ پاک نے کئی سال گزر گئے اللہ نے اولاد نہیں دی تھی دعا کرے آجے اللہ میں نو ایک بیٹا عطا فرما دے ساتھ میریاں بیٹیاں نے تے ایک کھبے بیٹھا وے تے آنگا اللہ سونیا اللہ دے سامنے دعا کرے آجے اللہ میں نو ایک بیٹی عطا فرما دے اللہ نے ساتھ بیٹے عطا کیتے نے میرے امیرہ توجہ کرنا تے سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ بزرگ جان دینے میرے امیرہ اللہ پاک نے بڑیاں عزتان المالا مال کیتا وینا میرے امیرہ اپنی اولاد کوئی نے تے انج تقریر کرنا واسطے آئے نے تے ایہو قرآن دی آیت پہ پڑھ دینے میرے امیرہ اکھاں دے اندران سونے تے رو کے نا اللہ دے قرآن دی تلاوت کر رہے نے انداز بڑا پیارا حضرات کاموں کی شہر دے اندر جتھے قاری حنیف ربانی صاحب جمعہ پڑھان دے نے اسے مقام تے پہلے سید جمعہ پڑھان دے سن تے لوگ کہیں دے نے جدوں اسی جمعہ پڑھن واسطے جانے سانا حضرات چند جدوں آسمان جدوں آواز سپیکران دے اندر چل دی سینا تے جانور بھی لوگ جان دے سن پرندے بھی قرآن سنن واسطے ٹھہر جان دے سن قرآن پڑھنا امداد بڑا پیارا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور تے روح کے دعا کر دینے اللہ اور زمین آسمانہ نو بنان والے یخلق ما یشاء اللہ جو تو چاہے تو پیدا کر دینا ہے یہب لمن یشاء اناثا اللہ جے تو چاہے تے انو سات تیاں عطا کر دینا ہے تے اکھاں دے اندر آنسو تے رو کے آن دینے وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ اللہ جے تو چاہے تے انو سات پتر عطا کر دینا ہے او یزوجہم ذکرانا و اناسا اللہ جے تو چاہے تے انو تیاں تے پتر ملا کے دے دینا ہے وَيَجْعَلُ مَن يَشَاءُ وَقِيمًا اللہ جے تو چاہے تے عبدالغنی نو کھوجنا دے میں تے قدرتاں تیریاں اے دعا او دے کولو کروان آئے نے جدی اپنی اولاد بھی کوئی نہیں وَيَجْعَلُ مَن يَشَاءُ وَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدیر اولاد اللہ دین والا تمہیں بولو اولاد دین والا کون ہے اللہ دی ذات ایمان پکا ہونا چاہیے اولاد دا دین والا اللہ تے اولاد دے کے واپس لے جان والا بھی اللہ دی ذات ہے عزیزان من میرے مسلمان میرا اس بات پر غور کرنا توجہ کرنا ذرا مالک کائنات دا قرآن اعلان کر رہا کہ ایوہ الذین آمنوا فرمایا ایمان والے اللہ اولاد دے وینا فرمایا کو انفسکم پہلے اپنیوں جانا نو بچانا جہنم دی آگ دے کولو فرمایا وَأَهْلِيكُمْ نَارًا فرمایا اپنی اب جانا نو اپنے اہل و عیال نو بچانا جہنم دی آگ دے کولو بچانا اب میرے امیرہ توجہ کرنا جدا ایندن اللہ نے انسان تے پتھرانو بنا دیتا ویر اب میرے امیرہ توجہ کرنا ذرا پہلا ایمان اللہ تے ہونا چاہیے اولادہ دین والا اللہ ہے اب میرے امیرہ دوسری بات کیے نبی پاک علیہ السلام نے فرمایا میری پسندیدہ دو نام عبداللہ
عبداللہ تے عبدالرحمان بچے دا عقیقہ بھی کرنا او دا سونا نام بھی رکھنا تے چوتھے نمبر تے فرمایا اپنی اولاد دی تربیت کرے آجے تربیت انج کرنی جی میں آمینہ دے در یتیم نے اپنی بیٹیاں دی کی تھی تربیت سمداد نال کرنی ہے میرے امیرہ توجہ کرنا دراؤ سب تو پہلا پہچان آپ کر اللہ رب رحمان دی سب تو پہلی تربیت اپنی اولاد دی سب تو پہلا اپنے بچیاں اس خالق دی پہچان کروانی ہے کہ مشکل کشا کون ہے حاجت روا کون ہے عزتان دین والا کون ہے ذلیل کرنے والا کون ہے میرے امیرہ قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر میرے امیرہ عزتاں دے وے تے اللہ رب رحمان دیندا وے ذلیل کرے تے اللہ کرے سب تو پہلا اپنی اولاد رو اللہ دی پہچان کروانی ہے میرے امیرہ توجہ کرنا ذرا حضرت حسن تے حضرت حسین میرے امیرہ انہاں دی تربیت آمینہ دے در یتیم نے کی تھی ہے نا ایک دن حضرت حسن زمین تے کوئی چیز پڑی ہے نا میرے امیرہ اٹھائی تے اپنے منہ دے اندر پان دی کوشش کی تھی ہے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے جگام دے پیر صحیح روایت دے اندر ہوندہ آقا فرمان دینے حسن بیٹا ٹھہر جاؤ حضرت حسن نے چیز نکالی ہے نا میرے آقا فرمان دینے ہو سکتا ہے ایک چیز صدقے دی ہوئے اللہ نے سیدہ تے صدقہ حرام کر دیتا ہوئے میرے امیرہ نے کھانی کوئی نہیں میرے پیغمبر جگہ جگہ تے حسن و حسین دی تربیت کرنے والے میرے امیرہ میرے پاک پیغمبر دی بیٹی دا نکاح ہون والا وینا تے میرے نبی نے کروں رخصت کر دیوں حضرت سیدہ فاطمہ دی تربیت کی تھی فرمایا فاطمہ او جڑا علی نام علی غریب ایدے کولو مطالبہ نہ کری کس چیز دا کسے ویلے کھانا ملے یا نہ ملے علی نو پریشان نہ کریں علی نو غم زدہ نہ کریں میرے امیرہ دی تربیت ہوئے نا تے کدی بھی بیٹیاں دے کار برباد نہ ہون انج دی تربیت ہوئے نا تے کدی بھی اولاد نہ فرمان نہ ہوئے انج دی تربیت ہوئے نا کدی بھی اولاد ماں باپ دا نام روشن کرے گی ماں باپ دا نام خراب نہیں کرے گی میرے امیرہ توجہ کرنا انہوں اللہ اولاد دے وے نا پھر ماں باپ دے بھی بڑے حق نے اولاد دے اگر اللہ نے والدین دی عزت دا ذکر کیتا اللہ نے والدین دی عظمت دا ذکر کیتا اللہ نے والدین دی شان دا ذکر کیتا اللہ تعالیٰ نے پھر والدین تے اولاد دے حقوق دا بھی ذکر کیتا وے میرے امیرہ حق کیے اپنی اولاد دی اچھی تربیت کرنی انہوں کھانے دے عذاب دسنا انہوں بیٹھن دے عذاب دسنا انہوں چلن تے پھرن دے عذاب دسنا اپنی اولاد نو قرآن پڑھانا اپنی اولاد نو حدیث پڑھانا اپنی اولاد نو دعاواں یاد کروانا اگر ماں باپ خود زندگی دے اندر با عمل ہونگے پھر اولاداں بھی اللہ با عمل پیدا کر دے گا میرے امیرہ دعا کریا کر اللہ اولاداں دی تھیاں نے اللہ اولاداں والے ہم دیاں اولاداں نو نیک بنا دے اللہ 5 ٹائم دا نمازی بنا دے میرے امیرہ تربیت کرنی تربیت چنگی ہوئے گی اولاد تیرے واسطے جنت جان دا سبب بن جائے گی میرے امیرہ اے لفظ نہ کیا کر آج ملک پاکستان اندر نہیں پوری دنیا تے مشہور ہے اندر حضرت جی 2 بچے 2 ہی اچھے نانا میرا بیر اولاد دین والا اللہ اولاد دے وے نا اے یہودیاں والا کلچر عام نہ کریا کر اے تے گلاں یہودوں نصارا دیاں اے تے گلاں کافراں ظالماں دیاں اللہ پاک جنی النبی پاک فرماتے ہیں اللہ بیٹا دے وے تے اللہ دی نعمت ہے اللہ بیٹی دے وے تے اللہ دی رحمت ہے اے تے نعمت تے رحمت نے انہاں دا انکار نہ کریا کر انہاں دی تربیت کریا کر میرے امیرہ اپنی اولاد نو کہانیاں تے ڈرامے نہ دکھایا کر
انہاں نو دکھایا کر آمینہ دے در یتیم دی سیرت والیاں کتاباں پڑھایا کر انہاں نو ابو بکر دی صداقت دے بارے دسیا کر انہاں نو عمر دی عدالت دے بارے دسیا کر انہاں نو عثمان دے حیا دے بارے دسیا کر انہاں نو حضرت علی حضرت شیر خدا مولا علی المرتضی دی بہادری دے بارے دسیا کر انہاں نو بلال دے صبر دے بارے دسیا کر انہاں نو حسین دے صبر دے بارے دسیا کر انہاں نو فاطمہ دے پردے دے بارے دسیا کر انہاں نو ام کلثوم تے رقیہ تے زینب میرے امیرہ انہاں نو سیدہ میمونہ دی زندگی دے بارے دسیا کر تیرے واسطے اولاد تیرا صدقہ جاریہ بن جاوے گی اے نہ ہوئے تیری اولاد دین والے پاسے نہ آوے تیری اولاد نماز والے پاسے نہ آوے تیری اولاد اللہ دے حیا نہ کرے اذان سن کے مسجد اندر نہ آوے یار اولاد انی جوگی دی ہوئے نہ کہ جدے تیری میت پئی ہوئے تے تیری اولاد تیرے واسطے دعا پڑھ سکے تیرے واسطے دعا کر سکے میرے امیرہ توجہ کرنا درم میں آخر دی طرف جمعہ دا ٹائم مختصر ہوں گا تربیتی نشستوں دی جڑیاں باتاں میں کرنا چاہنا ہوں اولاد نیک ہوئے تے زندگی بہار آ جائے گی میرے امیرہ حضرت امام شکانی رحمت اللہ علیہ انج اللہ دے سامنے ہاتھ چکے نے تے دعا کر رہے نے تے پتہ کی رو کے آمدے نے اللہ سونے اللہ اس دن غلط وجونال سنے آرے اللہ اس دن من تیرا ہر صدمہ مسکرا کے برداشت کرانگا جس دن میں پتہ لگ گیا کہ میری اولاد میرے نالوں میں زیادہ نیک اس دن میں تیرا ہر غم تیری ہر تکلیف جیڑی ہے نا میں مسکرا کے برداشت کرانگا ایک دن رات دا ویلا ہے نا اب میرے امیرہ رات دا ویلا وے حضرت امام شکانی رحمت اللہ علیہ نے ویکھیا میرے گھر دے اندروں روم دیاں آواز آ رہیاں نے سسکیاں دیاں آواز آ رہیاں نے تے کوئی زور نہ رو رہے آوے نا حضرت امام شکانی رحمت اللہ علیہ اپنے بیٹے دے کمرے دے کول آئے نے نا انج دروازہ کھڑکایا تے دی بیوی باہر آ جاندی آندی بابا جی کی گل رات دا ویلا دروازے تے آئے ہو میرے امیراں تیرے روم دیاں آوازاں آ رہیاں نے انج لگدا میں میرا بیٹا بیمار ہے انج لگدا کوئی تکلیف آئی ہے انج لگدا کوئی پریشانی روم دیاں آوازاں آکھیا بابا روم دی وجہ اے نے تہاڈا بیٹا تے میرے سر دا تاج اندر مصلی تے نماز پڑھ کے خالق دے سامنے پیا روندا وے اللہ دے سامنے آنسو بہارے آوے تہجد دی نماز دے اندر سسکیاں بن کے پیا روندا وے میرے امیرہ حضرت امام شکانی رحمت اللہ علیہ جلدی نال آئے نے مصلی تے سجدے دے اندر اللہ دے سامنے آنسو بہائی جا رہے نے اللہ خوش نصیبی ہے میری اللہ میری زندگی اندر دکھا دیتا میرا بیٹا مصلی تے تیرے سامنے پیا روندا ہے نا اگلا دن چڑھیا ظہر دی نماز پڑھی ہے نا میرے امیرہ امام شکانی رحمت اللہ علیہ مسجد دے اندر بیٹھے نے نا تے ایک آن والا آیا آنگا امام صاحب تہاڈا جڑا جوان بیٹا سی نا روڈ ایکسیڈنٹ دے اندر فوت ہو گیا وے میرے امیرہ صدمہ اولادا ماں باپ دی تے کمر ٹوٹ جاندی ہے انی گل کی تھی امام شکانی رحمت اللہ علیہ نے مسکرانا شروع کر دیتا وے ہسنا شروع کر دیتا وے لوگ آنکھیا انج لگدا جنہیں جوان اولاد دے صدمے دے اندر اینا دے ذہنی توازن خراب ہو گیا ہے نا میرے امیرہ کسے سوال کیتا آکھیا امام صاحب اولاد دا دکھ تے ماں باپ دے کولوں برداشت نہیں ہوندا تواڈے حسن دی وجہ کی ہے تے اندروں اندر دھینا چھلنی ہو گیا وے اندر میں ماں مالک دے نال اللہ دے نال وعدہ کیتا سی نا اللہ کوئی بھی دکھ آئے گا میں مسکرا کے برداشت کراں گا میرا اگر میری اولاد میرے نالوں زیادہ نیک ہوئے گی نا میرے امیرہ پتائی نا اے دکھ اولاد نو آوے ماں باپ تے رول جاندے نے اپنی کمائیاں اپنی ساری دولت لگا تے آ جاون
جان تے لٹا دیندے نے اولاد دو دکھ نہ آوے اولاد دی خوشحالی دی خاطر ہم میرے ابھی رب توجہ کرنا اولاد نیک ہوئے گی تے اللہ پاک تیرے گناہاں نو معاف کر دے گا اللہ دے سامنے دعا کریا کر اللہ اولاداں دتیاں نے اللہ اولاداں نو نیک بنا دے او مالک بڑا بڑا وے اولاداں دین تے قادر کیڑیاں خوبیاں ایسیاں نے جڑیاں او دے اندر نہیں تے لوڑ دے پیر دے اندر نانا میرا ویر اللہ دے اندر ہر خوبی مالک دے اندر اللہ بڑا بڑا اللہ دے کولو منگیا کر ترجمہ میں محبت دی گل کر دیاں پیار دی گل کر دیاں کون اللہ اس کی نہ ابتدا ہے اس کی نہ انتہا ہے اس کی نہ ابتدا ہے اس کی نہ انتہا ہے اللہ بہت بڑا ہے اللہ بہت بڑا ہے اللہ بہت بڑا ہے اللہ بہت بڑا ہے آدم کو آسمان سے دھرتی پہ لانے والا آدم کو آسمان سے دھرتی پہ لانے والا عیسیٰ کو آسمان پہ زندہ اٹھانے والا عیسیٰ کو آسمان سے زندہ اٹھانے والا ہر چیز کا ہے خالق ہر چیز کا ہے خالق ہر شے کا وہ خدا ہے اللہ بہت بڑا ہے اللہ بہت بڑا ہے اول حمد ثنا الہی جو مالک ہر دا اول حمد ثنا الہی جو مالک ہر دا اس دا نام پکارن والا کسے میدان نہ ہر دا اللہ بہت بڑا ہے اللہ بہت بڑا ہے یونس نبی کو مچھلی کے پیٹ میں ہی پالا یوسف کرے غلامی پھر بادشاہ بنا دے یوسف کرے غلامی پھر بادشاہ بنا دے فرعون کے محل میں فرعون کے محل میں موسیٰ کو پالتا ہے فرعون کے محل میں فرعون کے محل میں موسیٰ کو پالتا ہے اللہ بہت بڑا ہے اللہ بہت بڑا ہے باغاں دے وچ بلبل بولے نال بلندی لالی جس دا جگ تے کوئی نہیں یارو اس دا اللہ والی اللہ بہت بڑا ہے اللہ بہت بڑا ہے صدیق کی صداقت فاروق کی عدالت عثمان کی سخاوت حیدر کی وہ شجاعت صدیق کی صداقت فاروق کی عدالت عثمان کی سخاوت حیدر کی وہ شجاعت یاران مصطفیٰ ہے یاران مصطفیٰ ہے یاران مصطفیٰ ہے یہ سب اللہ کی عطا ہے اللہ بہت بڑا ہے مل کے بولو اللہ بہت بڑا اللہ سب تو وڈا ہے بولو اللہ سب تو وڈا ہے کوئی خوبی نہیں ایسی جڑی اللہ اندر نہیں تے تیرے پیراں فقیراں اندر ہوئے ساریاں خوبیاں اللہ دے اندر کیوں اللہ دا در چھڑ کے اولاد واسطے در بدر جائے جا کے سجدے کریں اولاد واسطے جا کے چادرہ چرائے نانا میرا ویر ساریاں خوبیاں اس رب رحمان اندر او دے اندر اولادہ دے وے تے اللہ بیٹے بیٹیاں دے وے اللہ اللہ اولادہ نو نمازی بنائے تے اللہ ساری کائنات دا نظام چلائے تے اللہ اللہ تو علاوہ اے سب کچھ کوئی کر سکدا
عزیزان من میرے مسلمان میرا اس بات پر غور کرنا توجہ کرنا ذرا حضرات میں آخر دی طرف لے چلا میرے وال ویکھیا جے ذرا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا میرے امیرا میرے آقا اپنے گھر دے اندر ایک دن سیدہ حضرت فاطمہ سب کہہ دے رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر دی بیٹی ہے تے ایک دن میرے آقا علیہ السلام اپنے گھر دے اندر دروازہ کھڑکیا دروازہ کھڑکیا سیدہ آئیاں میرے نبی نے دروازہ کھولے آوے تے میرے پیغمبر علیہ السلام دیندے نے سیدہ فاطمہ سامنے کھڑیاں نے میرے آقا کدی سجے ویندے نے آقا کدی کھبے ویندے نے حضرت علی رضی اللہ تعالی عنہ نال کوئی نے فرمایا فاطمہ علی کتھے تے سیدہ آندیاں نے بابا جی علی میں علی دے نال ناراض ہو کے آئی ہوں علی نو میں چھڑ کے آئی ہوں میرے پیغمبر علیہ السلام فرمان دے نے فرمایا فاطمہ علی تیرے نال نہیں آیا آج تو بعد علی تو بغیر میرے گھر دے اندر نہیں آنا بیٹیاں دی تربیت کرے اگر آج ساڑھے معاشرے دے اندر میرے امیرہ بیٹی سسرال دے اندر لڑ پوے نہ جھگڑ پوے غلطیاں ہو جاندیاں نے تے والدین پتہ کیا نے شار دے نے آندے نے تو آجا نام دا علاج اسی کر لوانگے نانا میرا بیر کلمہ پڑے آئی نا مصطفیٰ دا میرے پیغمبر دا طریقہ کیے میرے نبی دی تربیت کیے اب میرے امیرہ میرے آقا فرمان دے نے فرمایا فاطمہ آج آئیے نا علی تو ناراض ہو کے اس حالت دے اندر اگر تینوں موت آ جائے گی میں تیرا بابا تیرا جنازہ بھی نہیں پڑھاواں گا آج تو بعد علی تو بغیر نہ آویں اب میرے امیرہ تربیت سیدانو میرے پاک پیغمبر علیہ السلام دے میرے امیرہ ایک دن حضرت حسن تے ایک حضرت حسین مسجد نبوی دے اندر کھڑے نے ایک بزرگ آیا بزرگ وضو کرنا شروع کر دیتا وے کدی پیر توندہ تے کدی کونیاں توندہ وے انہوں وضو دا طریقہ نہیں ہوندا تے حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ نے ویر حسن انج کریے بابے نو دسیے وضو کرم دا طریقہ کیے آج ساڑھے ایسے نوجوان بیٹھے نے میرے امیرہ غسل کرم دا طریقہ ہی نہیں ہوندہ میرے امیرہ وضو کرم دا صحیح طریقہ کوئی نہیں میرے امیرہ اے دو شہدادے نے جنہاں دی تربیت مصطفیٰ محمد نے کی تھی صلی اللہ علیہ وسلم آندے کی نے آندے بابا جی ذرا سانو ویکھے آ رہے بابا جی اسی وضو کرانگے میں تے میرا ویر حسین تو ساں ویک کے دسنے وضو کی دا ٹھیک ہے حضرت حسن نے وضو کیتا وینا حضرت حسین نے وضو کیتا وینا تے بابے دیاں کھان دے اندر آنسو آگے فرمایا پترو دوڑا دومان دا ٹھیک ہے میرا ٹھیک نہیں اب میرے امیرہ امداد ہونا چاہیے داوے میرے آقا فرمان دینے اگر بچہ 7 سال دا ہو جاوے کل مولود علی فطرت اب میرے امیرہ فرمایا فطرت الاسلام بچہ پیدا ہوندہ وینا سارے بچے فطرت اسلام تے پیدا ہوندے نے والدین چاون تے یہودی بنا لون والدین چاون تے عیسائی بنا لون والدین چاون تے مسلمان بنا لون والدین دا حق ہوندہ وے والدین دا حق ہوندہ بچہ مسلمان بن جاوے اب میرے امیرہ تربیت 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 آؤ میں گل مقدی مقامہ اب میرے امیرہ حضرات توجہ کرنا درہ عبد الرحمن نام دا بندہ عبد الرحمن الفروغ اب میرے امیرہ رحمت اللہ علیہ حضرت عبد المالک مجاہد رحمت اللہ حضرات توجہ حضرت عبد المالک مجاہد نے ناؤ اپنی کتاب دے اندر ایک واقعہ تحریر کیتا ہے سنہرے حروف سنہرے واقعہ دے اندر اب میرے امیر عبد الرحمن ناؤ ایک دن اپنی بیوی نو سامنے بیٹھایا ناؤ سامنے بیٹھا کے ناؤ اب میرے امیر تے کچھ دینار تے کچھ پیسے دیتے نے آکھے آپ نے پیسے رکھ لے میں سفر تے جا رہے ہوں سفر تے جا رہے ہوں اپنی بیوی نو پیسے دے کے روانہ ہو گئے اب میرے امیر تے گل کہہ گیا ہم دینے اے جڑے پیسے میں تینوں دے کے جا رہے ہوں میں ایک روپے دا تیرے کو سوال کرانگا میں تیرے کو پیسے ہم دے بارے پوچھانگا تے جدوں میں واپس آوانگا پیسے ہم دا میں سوال کرانگا پیسے خرچ کیتے نہیں
اب میرے امیرہ توجہ کرنا ذرا کہنے لگا پیسے آمدہ سوال کرانگا تینوں ایک ایک روپے دے بارے پوچھانگا اب میرے امیر ابو عبد الرحمن چلا گیا سفر تے جا رہے آوے نا اب میرے امیرہ سفر تے روانہ ہویا وے انہوں پتن ایدی بیوی نو اللہ نے امیدہ لائیاں نے بچی یا بچے دی پدیش دا ویلا بڑا قریبے نا اب میرے امیرہ ایدے جان تو بعد نا اللہ نے انہوں ایک بیٹا عطا فرما دیتا وے اللہ نے ابو عبد الرحمن بن میرے امیر میرے گھر دے اندر اللہ نے بیٹا عطا فرما دیتا ہے نا تے ماں جڑی ہے نا میرے امیر میرے سامنے نماز پڑھ دیے نا اپنے بچے دے سامنے ماں تہجد دی نماز پڑھ دیے اپنے بچے دے سامنے ماں قرآن پڑھ دیے نا میرے امیر تربیت دی میں گل کر رہا ہوں نالے ماں قرآن پڑھ دیے نا نالے اپنے لال دے سامنے نماز پڑھ دیے نا تے نالے ہاتھ چوکے دعا کر دیے اللہ میرے پتر نو نیک بناویں اللہ انہوں دین واسطے پسند کر لے خوش نصیب و باپ نے جنہ دیاں اولاداں قرآن دے حافظ تے قاری بن جاندیاں نے اب میرے امیرہ توجہ کرنا ذرا ماں تربیت کر رہی اپنے لال دی سامنے نماز کدی پڑھ دیے تے نام نے قرآن پڑھ دیے دعا کر دیے نا اللہ میرے پتر نو دین واسطے پسند کر لے اللہ میرے لال نو دین واسطے پسند کر لے اب میرے امیرہ توجہ کرنا جو ماں ہاتھ چک دیے نا نالے دعا کر دیے نالے اپنے لال دا چہرہ پھیوین دیے نا اب میرے امیرہ پتا جے نا مرکز ملک قرآن دے اندر آنے والو اب میرے امیرہ میں دعا کرنا وا اللہ جتھوں ساتھی چل کے آئے نے اللہ اونا قبول فرما دے وے اللہ جتھوں چل کے آئے نے اللہ انہاں قبول فرما دے اب میرے امیرہ توجہ کرنا ذرا ماں نالے ہاتھ چوک کے دعا کر دیے اللہ میرے بیٹے نو نیک بنا دے بتا دے نہ لوگ اولاد پیڑی نکل آوے تے ماں باپ دیاں تے نیندرائیں اڑ جاندیاں نے ماں باپ تے رونا اللہ دے سامنے آنسو بہام دے نے میں دعا کرنا اللہ اولاداں دی تھیاں نی تے اللہ نیک بنا دے پانچ ٹائم دے نمازی بنا دے اب میرے امیر ابو عبد الرحمن ناؤ سفر تے چلا گیا وے نا تے بیوی سامنے تربیت کر رہی کدی اپنے بچے واسطے دعا کر دیے نا اب میرے امیرہ ایک دن ایسا آیا وے اے بچہ جیڑا وے آندہ امی جی میں بھی چاہنا میں قرآن پڑھا اللہ دے قرآن دیاں تلاوتاں کرا میں اللہ دا قرآن پڑھنا چاہنا اب میرے امیرہ تے ماں دے دل نو خوش ہو گئی ماں تے آندی ہے بیٹا آج جلدی دنال قرآن پڑھنا شروع کر دیتا وے نالے بیٹا قرآن پڑھ رہے آوے نالے ماں ہاتھ چوکے دعا ماں پہ کر دیے نا اب میرے امیرہ ماں دعا کرے نا اللہ ماں دی دعا نو کدے بھی رد نہیں کر دے ایک وقت ایسا آیا وے اللہ نے اس بچے نو اللہ دے نبی دے ممبر دا وارث بنا دیتا وے ممبر دا وارث بنیا بچہ تے ایک دن نا ایدہ باپ عبد الرحمن سفر تو واپس آیا فجر دی نماز دا ویلا سیدھا مسجد دے اندر آیا آکے فجر دی نماز پڑھی ہے نا تے ویکھیا ایک نوجوان ہے بڑے سونے چہرے والا ویکھیا نماز پڑھا رہا ہے فجر دی نماز دا ویلا نماز پڑھا رہا ہے تے نماز پڑھان تو بعد نا انہیں قرآن دی تلاوت کی دیئے قرآن پڑھن تو بعد حدیث سنائیے حدیث سنان تو بعد ایک بیٹھ گیا تے ایک کسی نوجوان لو پوچھیا کہ ایک کون ہے کدہ بیٹا ہے انہاں کیا ابو عبد الرحمن الفروغ نام دا بندہ ہے اے او دا بیٹا وے او سفر تے گیا تے اے دی ماں نے تربیت کی دیئے آج اللہ نے نبی دے ممبر دا اللہ نے نبی دے مصلی دا وارث بنا دیتا ہے تے اے جلدی نال اپنے گھر آیا تے بیوی سامنے کھڑی ہے دروازہ کھولیا تے کہن لگی بیوی آندی ہے اے میرے سردار بیٹھو کھانا لے آندہ گیا پانی پلایا تے آندی ہے تُسی میں نو درم و دینار جڑے دے کے گئے سو میں تو انہوں دا حساب دینا چاہنی ہاں او پیسے آندہ حساب دینا چاہنی ہاں تے باپ عبد الرحمن کہن لگا آندے حساب رہن دے جڑا تو حساب دینا ہے میں مسجد دے اندر ویک کے آیا
تو تربیت کیتی ہے۔ حضرات خوش نصیب او ماں باپ ہوندے نے جنہاں دیاں اولاداں ممبر و محراب دیاں وارث بن جاندیاں نے، جنہاں دیاں اولاداں مصلی دا وارث بن جاندیاں نے۔ اس تو بڑی خوش نصیبی کوئی ہو سکتی نہیں ہو سکتی۔ حضرات اولاد دی تربیت اس انداز نال کر کہ تیرے مرن تو بعد تیری اولاد سجدے دے اندر اللہ دے سامنے آنسو بہائے، اللہ تیری اولاد دے ہاتھ چکے۔ اے پچھلے دنوں فیصل آباد دے اندر ایک نوجوان فوت ہویا، اے دا جڑا بیٹا ایک سائیڈ تے بیٹھ کے آنسو بہا رہا، کسے آکھیا پتر کیوں پیار ہونا ہے؟ آندہ میرا باپ فوت ہو گیا ہے، میں نے پتہ ہی نہیں کہ میں کیڑی دعا پڑھنی اپنے باپ واسطے۔ حضرات اے اللہ پاک نے ماں باپ دے حق ذمہ لایا کہ اپنی اولاد دی تربیت کرنی ہے۔ ایک دن حضرت سیدہ فاطمہ سب کہہ دیو رضی اللہ تعالی عنہا اپنے گھر دے اندر حضرت علی سارے صحابہ مسجد دے اندر جو سامنے بیٹھے نے تے میرے پیغمبر نے ایک سوال کیتا۔ میرے آقا فرماندے نے میرے صحابہ عورت دے کول سب تو بہترین چیز کیڑی ہے؟ عورت دے کول صحابہ اکرام خاموش ہو گئے۔ فرمایا گھر چلے جاؤ، جنہوں جواب آیا وہ بھی مسجد اندر آئے، جنہوں جواب نہ آیا وہ بھی مسجد اندر آئے۔ تے حضرت مولا علی سب کہہ دیو رضی اللہ تعالی عزیزان من۔ میرے مسلمان میرا اس بات پر غور کرنا، توجہ کرنا ذرا۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ جلدی نال اپنے گھر دے اندر آئے نا۔ میرے ابیرا ویکھیا حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا میرے ابیرا دروازے تے دروازہ سیدہ دروازہ کھولیا نا تے ویکھیا حضرت علی غم زدہ تے پریشان پن چہرے تے نا پریشانی دے اثار نظر آئے نے۔ تے سیدہ آندیاں نے علی انج لگدا جویں پریشان جے غم زدہ نیک بیوی ہوئے نا، میرے میرا باپ دی تربیت یافتہ بیٹی ہوئے نا، انہوں پتہ چل جاندا ہے اج میرا خامد پریشان آیا، اج میرا خامد غم زدہ آیا وے نا۔ تے سیدہ آندیاں نے علی کی گل پریشان کیوں نے، غم زدہ کیوں نے؟ حضرت علی کہتے نے فرمایا تیرے ابو نے ایک سوال کیتا ہے نا جدا جواب کسے نو بھی نہیں آیا۔ فرمایا علی سوال دسو، جواب محمد دی بیٹی فاطمہ دے گی رضی اللہ تعالیٰ عنہ۔ فرمایا عورت دے کول سب تو بہترین چیز کیڑی ہے؟ تے سیدہ رو کے آندیاں نے میرے علی پیارے میرے سر تے تاج سونے تینوں اس سوال دا جواب نہیں آیا۔ فرمایا سوال دا جواب دس دیتا ہے نا۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ میرے امیرہ مسجد نبوی دے اندر اذان ہوئی ہے، بلال نے اذان پڑھی ہے نا۔ حضرت علی آئے نے میرے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نے میرے امیرہ نماز پڑھائی ہے، نماز پڑھان تو بعد نا میرے پیغمبر فرماندے نے، میرے آقا فرماندے نے کون جنہوں سوال دا جواب ہوندا وے نا۔ حضرت علی جلدی نال کھڑے ہو جاندے نے، میرے امیرہ حضرت مولا علی کھڑے ہوئے نے نا۔ تے سیدنا حضرت علی المرتضی نے اللہ دے نبی دی میں سوال دا جواب دینا وا۔ میرے پیغمبر علیہ السلام مصلی تے بیٹھے نے، میرے پیغمبر دیاں اکھاں دے اندر آنسواں دیاں جڑیاں لگ گئیاں نے۔ فرمایا علی انج لگدا وے جویں تینوں جواب میری بیٹی فاطمہ نے دس دیتا وے۔ میرے امیرہ تربیت یافتہ میرے پیغمبر دی بیٹی ہے نا۔ میرے پیغمبر ایک دن آئے نے اج سیدہ دا نکاح کیتا، میں گل مکان لگا دے میرے وال ویکھیا جے ذرا سیدہ دا نکاح ہویا نا۔ میرے پیغمبر علیہ السلام دی بیٹی حیادار میرے نبی دی بیٹی ہے نا، اج نکاح ہویا سیدہ دا تے میرے پیغمبر اپنے گھر دے اندر میرے امیرہ دل اندر خیال آیا، ذہن اندر سیدہ فاطمہ
فاطمہ دی محبت آئی ہے نا میرے پیغمبر نو اپنی بیٹی دی یاد آئی ہے نا میرے آقا چل دے سیدہ فاطمہ دے کر دے اندر اج دروازہ کھڑکایا وے آواز ہوندی ہے من دکل باب کون آیا دروازے تے کون آیا فرمایا فاطمہ دروازہ کھول میں تیرا بابا محمد آیا صلی اللہ علیہ وسلم سیدہ دروازہ نہ کھولیا دوسری مرتبہ کھڑکایا دروازہ نہ کھولیا تیسری مرتبہ سیدہ اندروں روم دیاں آوازاں آ رہی نے میرے پیغمبر فرماتے نے فاطمہ کی گل اب میرے امیرا اولاد دا دکھ ماں باپ دے کولوں برداشت نہیں ہوندا بیٹی سسرال اندر غم زدہ تے پریشان ہوئے نا ماں باپ دے دل نو رخ پہنن شروع ہو جاندا وے فرمایا فاطمہ پتر روم دی وجہ کی علی تیرے نال سلوک ٹھیک نہیں کردا میرے امیرا بیٹیاں سسرال اندر اگر سسرال والے اچھا سلوک نہ کرن اپنے ماں باپ نو نہیں دس دیاں اپنے والدین نو نہیں دس دیاں فون آ جاوے نا آندیاں نے بابا میں ٹھیک وسدی پیاں ادھر تانے جہیز دے پہ دے نے اب میرے امیرا اپنے باپ نو نہیں دس دیاں میرے پیغمبر دیاں اکھاں دے اندر آنسو پریشان ہو جاندے نے میرے نبی فرمایا فاطمہ پتر دس روم دی وجہ کی کر دے اندر میرا دل نہیں سی لگ رہا میرے ذہن اندر خیال آیا میں اپنی فاطمہ نو مل کے آواں تے سیدہ آندیاں نے بابا جی اندر میں اس وجہ تو آنسو بہا رہی ہوں ایک چادر حضرت علی لے کے چلے گے بابا میرا سر ننگا وے میرے سر تے چادر کوئی نہیں اب میرے امیرہ میرے سر تے چادر کوئی نہیں میرے پیغمبر نے اپنی یا ایوہ المدثر یا ایوہ المزمل والی چادر نو اتاریا میرے نبی نے اندر سٹھیا فرمایا فاطمہ چادر لے تے دروازہ کھولنا اج سیدہ دروازہ کھولیا وینا اب میرے امیرم دروازہ کھولیا تے ویکھیا سیدہ میرے پیغمبر دی بیٹی نے چادر لئیے میرے نبی نے سینے لایا آکھیا اللہ حیادار بیٹی دیتی ہو فاطمہ اللہ شرم و حیا والی میری بیٹی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ میرے امیر امام نے کہ اگوں اولاد دی تربیت بھی اس طرح دی کیتی ہے حضرت حسن نے نا اللہ پاک نے تربیت دی وجہ تو رات ساری سجدے دے اندر گزر جاندی ہے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی تربیت نبی دی بیٹی نے ماں نے کیتی ہے نا حضرت ماں دی تربیت ہوئے نا بیٹے دی تربیت ماں کرے نا تے بیٹا بھی اللہ پاک نیک عطا فرما دیندے نے تربیت کریا کر اپنی اولاداں دی اب میرے امیرہ حسین دی تربیت انج دی ہوئی ہے نا اللہ نے صابر بھی بنایا وے اللہ نے مجاہد بھی بنایا وے اللہ نے با ادب بھی بنایا وے اللہ نے قاری قرآن بھی بنایا وے اللہ نے حدیث دا اب میرے امیرہ حدیث پڑھنے والا بھی بنایا وے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ محبت جملے بولتے میں کون حسین ہے آج لوگ آمدے نے نا کون حسین آتے میں دسا کون حسین ہے رسول نانا بابا علی ہجے بھی پوچھنے حسین کی رسول نانا بابا علی ہجے بھی پوچھنے حسین کی او ماں حسین دی سونے دی دیئے او ماں حسین دی سونے دی دیئے ہجے بھی پوچھنے حسین کی رسول نانا بابا علی ہجے بھی پوچھنے حسین کی حسین کو دے نبی چپلیا حسین راہ نبی تے چلیا حسین کو دے نبی چپلیا حسین راہ
نبی تے چلیا اہل بیت دا او سونا جیے ہجے بھی پوچھنا حسین کیے رسول نانا بابا علی ہجے بھی پوچھنا حسین کیے او صبر بھی جس دے ناز کردہ نہیں کوئی صابر حسین ورگا سب کچھ لٹا کے نہ کیتا شیئے ہجے بھی پوچھنا حسین کیے ہجے بھی پوچھنا حسین کیے حسین صبرا دا ہے بپاری حسین سونا قرآن دا کاری حسین سونا نواب جنتی ہجے بھی پوچھنا حسین کیے حضرات اولاد دی تربیت انج کرنی ہے جنہیں نبی پاک نے اپنی بیٹیاں دی کی تیئے تے نبی دیاں بیٹیاں نے اپنی اولاد دی تربیت کی تیئے حضرت حسن و حسین دی رضی اللہ تعالی عنہما اگر اولاد چنگی ہوئے گی اللہ پاک تیرے واسطے تیری اولاد نو جنت جان دا بھی سبب بنا دے گا جہنم جان دا بھی سبب بنا دے گا اللہ کے دعا ہے اللہ جنہ دیاں اولاداں نہیں اللہ نیک صالح اولاداں عطا فرمائے اولاداں دتیاں نہیں اللہ 5 وقت دا نمازی بنائے اولاد دی تربیت نبی پاک علیہ السلام دے احکامات دے مطابق کرنی ہے انشاءاللہ خدا دنیا تے بھی فائدہ ہوئے گا آخرت دے اندر بھی فائدہ ہوئے گا اللہ کی دعا ہے اللہ سنو صحیح معنی دے اندر اولاد دی تربیت کرم دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین